بسم اللہ الرحمن الرحیم۔ خیال ٹی وی دے معزز خواتین و حضرات، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ اس ٹائم دریائے راوی دے کنارے اتے اسی موجود ہاں، جیہڑا کہ قطب شاہانہ ساہیوال دے بالکل قریب ترین ہے، اور جیہڑی سڑک ساہیوال تے گڑھ فتح شاہ نوں آپس وچ ملا رہی ہے، اوہدے اتے اسی موجود ہاں۔ جیہڑا راوی دریا دا پورا نظارہ تہاڈے نال شیئر کرنا ہے، تسی ویڈیو نوں سکپ نہیں کرنا۔ اگے چل کے پورا نظارہ تہاڈے نال شیئر کرن والے ہاں کہ حکومت اپنا کیہڑا کردار ادا کر رہی ہے اور دریائے راوی وچ پانی کتنا آیا ہے اور کیا دریائے راوی نے کوئی نقصان کیتا ہے یا نہیں کیتا۔ پورا نظارہ تہاڈے نال شیئر کراں گے، تسی ویڈیو نوں سکپ نہیں کرنا تاکہ پورا نظارہ تہاڈے نال شیئر کیتا جا سکے۔ اگے چلدے ہاں۔ اچھا شاہ صاحب، کدی زندگی دے وچ تساں ویکھیا بئی اس دریا چ اتنا پانی آ گیا ہووے کہ کافی سارے پنڈ رڑھ گئے ہون؟ نہیں، اک دو دفعہ دا ذکر ہے، سن 88 دے وچ تے سن 92 دے وچ سیلاب، ایہہ دو سیلاب دے وچ سنیا دے وچ نقصان کافی سی ہویا اس دے وچ۔ تے ایہہ جیہڑا ہن جیہڑی لوگاں دی افواہاں ہن کہ دریا راوی نے اتنا نقصان کر دتا، اتنے گھر رڑھ گئے، ایہہ ساری افواہ ہی ہے؟ دریا راوی دے وچ اتنا پانی کوئی نہیں؟ نہیں، پانی آیا ہے، افواہ کوئی نہیں۔ زمینی نقصان ہویا ہے، فصلاں دا کچھ نقصان ہویا، لیکن جانی مالی نقصان نہیں ہویا۔ جانی مالی نقصان نہیں ہویا۔ فصلاں دا کچھ ہویا۔ اچھا۔ کچھ فصل ہو گئے نیں نقصان، کچھ زمین ہو گئی وچ مل گئی ہے، باقی ایسا نقصان۔ افواہاں اڈ رہیاں ہن کہ ایہنے روڈ پٹ دتا ہے۔ نہیں، روڈ تک پانی پہنچیا ہے۔ تسی اپنے آپ اکھاں سامنے ویکھیا ہے کہ کریناں اوتھے کم کر رہیاں نیں، کریناں دے ذریعے پتھر اگے لگایا جا رہا ہے، پانی اگے پہنچیا سی، تھلے اوہناں نے لائی ہے، سرنگ لائی ہے۔ اچھا۔ لہٰذا اوہنوں انتظامیہ نے، حکومت نے اپنے انتظامات کر کے اس دے اگے پتھر سٹ کے اس ٹائم تک کم اوتھے جاری، تسی اپنی اکھاں سامنے ویکھ رہے ہو۔ آپاں اس جگہ تک چلیے نا اک واری۔ جی اچھا، بسم اللہ جی، پانی آیا۔ تہانوں ویسے کی لگدا ہے کہ ایہہ اس کنارے نوں ڈھاوے گا کہ؟ لگے گا، کیونکہ جس طرح کا تیزی پانی وچ آ رہی ہے، پچھے تسی روانی ویکھ رہے ہو پانی دی، اس دے مطابق ایہہ گل ہے کہ ایہہ تک پہنچ سکدا پانی۔ پانی پہنچ کیونکہ ڈھاواں لا رہی نیں تہاڈے سامنے۔ نالے جیہڑے دوست وی دریا تے جاندے نیں، اوہناں نوں چاہیدا جناب کناریاں توں بالکل محفوظ ہو کے رکن، اس واسطے کہ کنارے جناب دریا تھلیوں تھلیوں پانی آؤندا ہے تے فیر اوہ کنارے ڈیگ دیندا ہے۔ اگے چلدے ہاں، اک کماد ہے، کسے وی اوہ زمیندار دا ہے بیچارے دا، اوہنوں پانی نے ڈھاہ لائی ہوئی ہے، اوہدے کنارے سٹ رہیا ہے وچ دریا، اوہ وی تہاڈے نال شیئر کر۔ آئے نیں دریا دے انجوائے کرن واسطے، دیکھن واسطے، ایہناں دا وی نال وچ ریکارڈ کروا۔ تے جناب، ایہہ جیہڑے دریائی لوک ہوندے نیں، ایہناں نوں دریا توں خوف ذرا گھٹ ہی ہوندا ہے، کیونکہ روزانہ ایہناں دا دریا دے نال واسطہ پوندا رہندا ہے۔ آہ ہن ایہہ بچے نے دریا وچ ٹبی لا کے باہر آیا ہے، ایہہ ایہناں دا کماد ہے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ اچھا، تے ایہہ کتنا کماد سی؟ ایہہ 2 کلے کہ 3 کلے ڈھے گیا۔ اودوں کیوں نہیں تسی ایہنوں وڈھیا، کیوں نہیں؟ بس اودوں اسی آہندے سی بھئی پانی ہے، جگہ نہیں ہے، نہیں وڈھنے آں، کھڑا ہے، رہ جاسی، چلو کل دی پانی ہن گھٹیا یا کہ ایہہ کل دا گھٹن لگا جی۔ کل دا گھٹن لگا۔ ایہہ ہن پانی گھٹ ہے؟ ہاں جی، اج کافی گھٹ ہے پانی۔ اج کافی گھٹ ہے۔ ہن تھوڑی دیر پہلے سپیڈ ایہدی گھٹ ہے تے ہن زیادہ تیز ہو گئی۔ جدوں پانی گھٹدا ہے، اودوں دی سپیڈ ودھدی ہے جی۔ تے تہانوں ڈر نہیں ہوندا ایہدے کول؟ نہیں، مڑ اسی ڈیلی ایتھے رہنے آں جی۔ جی ناظرین، تسی سن رہے ہو اس بھائی دی زبانی، ایہہ اس جناب کھیت دے مالک نیں، ایہہ اپنے فصل کنجن واسطے آئے نیں کہ ہو سکدا دریا دے وچ جیہڑا 1.5 لکھ کیوسک انڈیا نے پانی مزید چھڈیا ہے، اوہدے نال ہو سکدا کہ باقی نقصان وی ہووے۔ ایہہ آکھدے پئے نیں کہ ساڈا جیہڑا ایہہ کماد آ 3 ایکڑ آ، باقی جیہڑا 1.5 ایکڑ گیا ہے۔ ہاں جی۔ 1.5 ایکڑ دریا اپنی نذر کر لیا۔ باقی اس ٹائم جیہڑی ایہہ ٹوٹل کماد 7 کلے ہے جی۔ ٹوٹل کماد 7 کلے۔ ہاں جی۔ تے جیہدے وچ گیا 3 کلے۔ کلے ہو گئے۔ 3 کلے دریا لے گیا۔ ہاں جی۔ اچھا، دریا تے کدی ناون دا ہویا کوئی، بنیا کدی؟ ویسے دیکھن واسطے آئے، نہان دا تاں اج تک نہیں سوال بنیا، دیکھن واسطے آئے۔ لہٰذا جس طرح کر کے ہن ملک دے حالات چل رہے نیں، انڈیا والے نے پانی چھڈیا ہے، پاکستان دے غریب لوکاں دی فصلاں، تھوڑی تھوڑی زمین والے نیں، فصلاں تباہ ہو رہیاں نیں، کاشتکاری بینکاں توں قرضے چا کے ایہناں نے اپنیاں فصلاں گڈھیاں نیں، لہٰذا دشواری دا سامنا کر رہے نیں۔ تہاڈے سامنے ویکھو مزارعے اوہناں دے کم کر رہے نیں، فصلاں دی زمین دا نقصان۔ حکومت نوں چاہیدا ہے کہ پاکستان دے وچ ڈیم بنان کے جس طرح کر کے ایسے سیلابی ریلے آندے نیں یا ایسا سیلاب زدگان ہے، اوہدا پانی اک جگہ تے اکٹھا کیتا جاوے، ملک نوں بچایا جاوے، کراچی دے وچ، ملیر دے وچ، بلوچستان دے وچ۔ اچھا شاہ صاحب، اک گل میری دا جواب دیوے، اگر ساڈی کھالی وی خراب ہو جاندی ہے نا، اسی اوہنوں ذمہ دار حکومت نوں کیوں ٹھہرائینے آں؟ حکومت نوں ٹھہرانا ہے کیونکہ اسی خود آپ انتظامات نہیں کرنے آں، اسی حکومت تے اس نوں ڈیپینڈ کرنے آں۔ کہ سانوں وی چاہیدا اے کہ اوہناں دی حکومت نال سپورٹ کرے تے حکومت نوں چاہیدا ساڈے۔ جی ناظرین، بالکل حکومت اتے اپنے جیہڑے نیں خیالات یا اپنیاں کوئی امیداں رکھ کے نہیں بیٹھنا، اپنی مدد آپ دے تحت ایہہ سیلاب کولوں وی بچنا اے تے باقی جیہڑے معاملات نیں اوہدے کولوں وی بچنا اے۔ وزیر۔ اک شعر تہاڈی سماعت دی نذر کردا چلاں کہ نیواں ہو کے وگ دریا دیاں پانیاں، تیرے کنڈھے جگ دریا دیاں پانیاں، او تیرے ساہویں تسا کس گیا قافلہ، تینوں لگے اگ دریا دیاں پانیاں۔ واہ جی واہ۔